أنت العزيز الحكيم. بے شک تو غالب حکمت والا ہے, غلبے والا ہے, حکمت والا ہے. حضرت ابراہیم علیہ السلام حالی دعا منگتے کھڑے ہیں, سارے نبی دی ولادت تو 2500 سال پہلے دی گالے, حالی دعا مکی نائی, جبریل علیہ السلام حاضر تھی گئے. آکے ابراہیم علیہ السلام کو اللہ دا پیغام دیتے نے, اللہ دا سلام دیتے نے, نال فرمانے اے ابراہیم خلیل اللہ, اللہ فرمے دے جڑے رسول دی آمد جن دعائیں منگنی میں قبول فرما گدن. او رسول بھیجے سا, او خاتم النبیین بنتے آسی, او ختم نبوت دی جناب تاج پا کے آسی. او نبی دے موٹھن دے درمیان کنڈ دے اتے نبوت دی مہر لگی آئی آسی. او خاتم النبیین آسی, تیری اولاد وچو سی, تیرے پتر اسماعیل دی نسل وچو سی, قریشی ہاشمیوں سی, ہی شار مکہ توں دی ولادت سی, ہی شار مکہ جوانوں سی, ہی شار مکہ توں دے تے پہلی وحی نازل ہو سی, اتھائیں اعلان نبوت کرے سی, ول ایک قوم دی مخالف تھی سی, ول او اتھو ہجرت کر کے مدینے کو رنگ لیں سی. ایک وقت سی ولا شہر کو فتح کرے سی, ایک زمانہ سی مشرق مغرب شمال جنوب تحت فوق کائنات دے کونے کونے جنائے ہوندا ہو سی, کلمہ ہوندا ہو سی, شریعت ہوندی ہو سی. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ خلافت, نعرہ حیدری, عظمت مصطفیٰ, شان مصطفیٰ, مقام مصطفیٰ. سبحان اللہ, کیا کہو جا, سبحان اللہ, اللہ اکبر. توجہ ہے اس واسطے ان نال ای قرآن دی آیت دی تفسیر وچ میں تو کو اپنے آقا دی ایک حدیث سنے نا. ذرا سبحان اللہ کہو جا, دیکھو میرو قرآن دی تفسیر نبی پاک فرمائیے. ای آیت وچ موجود ہے جو حضرت ابراہیم علیہ السلام ساڈے نبی دے میلاد دی, ساڈے نبی دی آمد دی دعا منگیے, اللہ قبول فرمائیے, وعدہ فرمائے, جرا رسول منگئی او دے سا. اے معلوم تھیا جری شاہ منگی ویندی ہے اون دی لوڑ ہوندی ہے, جدی ضرورت ہونی ہے اوہ منگیا ونجی دے. توجہ, سارا نبی صرف اصل گنہگاراں دی لوڑ نہیں, اصل گنہگاراں دی ضرورت نہیں, سارا نبی اوئے جڑا نبیوں دی بھی ضرورت ہے, رسولاں دی بھی ضرورت ہے, اور فرشتیاں دی بھی ضرورت ہے, خدا دی ساری خدائی دی ضرورت مصطفیٰ ہے. صرف ساری ضرورت نہیں, سارے دی ضرورت محمد مصطفیٰ ہے. سبحان اللہ, سبحان اللہ, سبحان اللہ, سبحان اللہ, سبحان اللہ. رنگ لگ گئے عید ملاد دی آئیے, ہر کوئی خوش دس دے, نور دیا بدلیاں رم جم لئیے, ہر کوئی خوش دس دے. آئی سونی رات سوارے, سب راتاں دی سردارے, اس راتی رحمت رب ورتائے, ہر کوئی خوش دس دے. او جنت دیا حورا پریا, اج در مطلب دے کھڑیا, گاؤں سہرے رب نے ڈیوٹی لائے,
ہر کوئی خوش دسدا پیا ویخ کے چن شرما دا اے لال کتوں ہے آندا سادیا پوچھ دی ہر ایک دے ہر کوئی خوش دسدا سبحان اللہ کو سبحان اللہ آ میرے دوستا حدیث سن قرآن دی آیت دی تفسیر وچ پوری حدیث سنے سا مشکات وچ حدیث ہے شرح سننا وچ حدیث ہے بیاں کتاباں بے شمار وچ حدیث ہے ہے پیارے کملی والے کا فرمائے سبحان اللہ فرمایا وس اخبرکم باول امری صحابہ او میں تو کو اپنی ابتدا دسینا میں محمد کون سبحان اللہ گیا حضور پاک دسن والن صحابہ سنن والن مجمع صحابہ دائیں دھرتی مدینے دی سناون والا امام الانبیاء خطیب الانبیاء جڑی دنیا دے مدرسے جنی پڑھی جڑا خدا کولو پڑھتے آئے جے کو قرآن اللہ پڑھائے جے کو معرفت اللہ پڑھائے جڑا اللہ کو دیکھتے آئے کہیں نبی اللہ کو نہیں ڈٹھا کہیں رسول اللہ کو نہیں ڈٹھا جبریل اللہ کو حالی کہیں نہیں ڈٹھا اور میرے دوستا فرشتہ رسول جو ساری مخلوق جو جائے اللہ دا بغیر پرد دے دیدار کیتے او سادا نبی مصطفیٰ ہے ہاں شب معراج اللہ دا دیدار کیت میں عرض پیا کریں نا سرکار صحابہ کو فرمائے وس اخبرکم بے اول امری ان قریب میں تو کو دسے نا اپنی ابتدا میں کون توجہ میرو ہوئے صحابہ پہ گئن سونا ضرور رسو تو سکونی وے کتو آئے وے کیوی آئے وے کائیں بھیجے کائیں منگوائے میرے نبی فرمائے انا دعوت ابراہیم میں قرآن جو جریات سنائیے ابراہیم دعا منگیے سارے نبی دے بارے او بھیج حضوروں دعا دی تصدیق پہ کریں ہر مایا انا دعوت ابراہیم میں محمد ابراہیم علیہ السلام دی دعا علم دے دعا نالی اللہ پوتر دیں دے سارے سونے نبی خود فرمائے میں بھی ابراہیم علیہ السلام دی دعا ہاں میں ابراہیم علیہ السلام دی دعا ہاں و بشارت و عیسیٰ اور میں عیسیٰ علیہ السلام دی بشارت خوش خبریاں اور اٹھاوی پارے وچ آیت کھڑی ہے جن دے وچ عیسیٰ علیہ السلام اپنی قوم کو فرمے دے کھڑن فرمایا و مبشرم برسولی یأتی من بعدی احمد سبحان اللہ سبحان اللہ اللہ دا نبی صاحب اپنی قوم کو فرمیندا کرے اے میری قوم میں تو کو رسول دی خوشخبری سناوان آیا جڑا میرے بعد آون والا اے او دا نام احمد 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 سبحان اللہ فرمایا نا دعوت ابراہیم و بشارت عیسیٰ میں ابراہیم دی دعا اور عیسیٰ دی بشارت و رؤیا امی اللتی رات ہین وداعتنی میں اپنی اما امنا دا نظارہ
جڑن میری ماں میں گڈیا میں کو جنم دیتا ہاں جڑا نظارہ میری ماں میں کو جنے دے ویلے جنم دے دے ویلے فرمایا ہاں او میں محمد فرمایا کیڑا نظارہ توجہ اے سونا خدا دی قسم میں بڑی دیانتداری نال علمی انداز حدیث پوری پڑھتے سنندا پیا تو فرمایا میری ماں کر نظارہ کیتا فرمایا قد خرج لها نور میری امد جسم انوار جو حضور فرمائے نور ظاہر تھیا نور ظاہر تھیا